التماس دعا برائے شمس طلوع امامت بسم اللہ الرحمن الرحیم اللہم قل لولیک الحجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا قائدا وناصرا دليلا وعينا حتى تسكنه أرزقا طوعا وتمتعه فيها طويلا يا حميد بحق محمد صلى الله عليه وآله وسلم يا على بحق علي يا فاتر بحق سيدا يا محسن بحق الحسنين یا صاحب زمان ادرکنا ولا تہلکنا بحق جددک المعظمہ یا صاحب زمان ادرکنا ولا تہلکنا بحق جددک المخدرہ یا صاحب زمان ادرکنا ولا تہلکنا بحق جددک المظلومہ رب صلی اللہ محمد وآل محمد وعجل فرجہم مل کے درود پڑھو سرکار دی اللہم صلی اللہ نعرہ تکبیر کافی احباب تشریف فرما ہو جویں جہان دے خالق دا نام ہر بلندی تو بلند ہے سارے یک زبان ہو کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت جناب سید الانبیاء اور آل طہار دے جمی دشمنہ قاتلان تلانت جناب سید الشہداء اور آل طہار دے جمی دشمنہ قاتلان تلانت مل کے درود پڑھو سرکار دی عظمت بلند آواز نال اللہم درود پاک ہی کلی ذاکر دی عبادت نہیں تساں سارے دی عبادت ہے سارے شامل ہو کے درود پڑھو بادشاہ دی ذات بلند آواز نال اللہم صلی اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات قال اللہ سبحانہ وتعالی فی کتابہ المجید وفرقان الحمید بسم اللہ الرحمن الرحیم وما تشاؤون الا ان یشاء اللہ صلوات گھبرائے نہ کرو کہ صف اعضاء ہوئے یا بیٹھا بندہ مسلح تی عبادت چوئے تو کرامن کاتبین موڑے علی فرشتیاں دی ڈیوٹی ہوندی ہے کہ او تسی درود پڑھو تو توڑا نامہ مال ثواب لکھ دے تو درود دا پڑھنا ثواب عظیم ہے یہ عبادت ہے جس عبادت ہی ساڑھے نال اللہ شریک کی شامل ہوئے تو مل کے درود پڑھو اللہم صلی اللہ علیہ وسلم دعا ہے خلاق عالم توڑا اس مقام مقدس پاک ذکر ٹرایا منظور تے قبول فرمایا جو ایڑے حاجات لے کے آئے ملک دوسرا ام الائمہ تطہیر دی وارث شہزادی توڑے سارا دے جائز حجاتو دلی مقاصد پورے فرمایا دعا ہے جی شامل ہوئے کرو ہر عبادت دی ابتداء و انتہا دا نام دعا ہے معصومین علیہ السلام فرمائندے نے جڑا بندہ دعا نہیں منگدا اس دی عبادت نہ سا 14 پسند کرتے ہیں نہ ساڑھا خالق پسند کرتے ہیں
تو واعظ ہوئے، ذاکر ہوئے، خطیب ہوئے، مبلغ ہوئے، مفسر ہوئے، جو بھی ہوئے وہ دعا کروائیں دے۔ اور اس آج دی عبادت دا مقصد ہی دعا ہے، تو دعا ہے مالک اس سارے پاک ذکر دا ثواب پانیان صفِ ازا اور تمام مراکین انجمن دے اور تواڈے عزاداران دے جتنے بھی مرحومین جہان فانی تو عالم بقا دی طرف سفر کر گئے سارے پاک ذکر دا ثواب انہاں دے نام اعمال ثبت ہوئے۔ مالک عمدن یا ساون غلطیاں نافرمانیاں تو درگزر فرما کے اعلی علیین اچ مالک جگہ نصیب فرماوے۔ لکھاں دعاواں دی ہکا دعا ہے، سارے آمین اکھے جس جگہ جس گھر جس امام بارگاہ جس گلی جس محلے نواب کربلا دا، نواسہ رسول دا، شہید نینوا دا، مہر نبوت دے سوار حسین دا، جناب جبریل دے پراں تے سائیں کے عرش اولادیاں سیراں کرن والے حسین بادشاہ دا، سید الشہداء دا ذکر یا تذکرہ ہوندے مالک اس جگہ نو آخر الزمان محمد مہدی بقیت اللہ کائنات عالم دی فناہ دی بقا دے ضامن امام دے ظہور قیام خروج شاہی تک اس پاک ذکر نال شاد کے بعد فرماوے اور مل کے درود پڑھ لو تو میں ڈیوٹی دا آغاز کر دیں۔ اللہم کیونکہ ایف عالم فناہ دی بقا دے ضامن ہے، حدیث ہے لولا الحجتو لساخت الارض الى آلہا، چھٹا حدی فرما رہے ہیں اگر ایک لمحے واسطے ہی زمین تو حجت خدا چلا جاوے تو زمین اپنے راہ نالی ہر شے نو کھا جاوے۔ تو فنا دی بقا دے ضامن ہیں، انہاں دے درود پڑھو بلند آواز نال اللہم۔ میں تو اٹھے سامنے رحمان اللہ دی کتاب لرائے منزہ اور مبرہ جو ایک آیت پڑھن دا شرف حاصل کیتے، مولا فرما رہے ہیں وَمَا تَشَاؤُنَا إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ۔ اس دی تفسیر چھٹے حادی تو ایک بندے پوچھی کہ مولا وہ کیڑے بندن جنہ دے متعلق اللہ قرآن فرما رہے ہیں کہ یہ کچھ نہیں چاہتے مگر جو اللہ چاہتا ہے۔ توجہ ہے، مولا فرمایا اوساں 5 12 14 جڑے حکم خدا دے بغیر نہ اپنے ہاتھ نو حرکت دینے نہ اپنی زبان ترجمان مشیت الہی نو جنبش دینے۔ تو اس دے ذمہ نے چند جملے جڑے بندے آدھیں جو ہستیاں ساڑھے جیسیاں ساڑھے وانگوی دنیا تے آندیں ساڑھے وانگوی رزق کھاندیں، کیونکہ ساڑھے ایچی ایسے بندے ہون اے آ گئے جڑے آدھیں انہاں دا احترام اتنا ہی کیونکہ انہاں دی عبادت ساڑھے نالوں زیادہ ہے۔ توجہ میرے علی پاس ہوئے تو لفظ آکاں ہدایت لحاظ نال اللہ 2 طرح دے انسان خلقی تھے، تیسری مخلوق اللہ خلق کوئی نہیں کی تھی، ایک محتاج ہدایت ایک ہادی۔ جڑے بندے آدھن ساڑھے جیسے ساڑھے وانگوی دنیا تے آندن ساڑھے وانگوی رزق کھاندن۔ توجہ ہوئے تو لفظ آکاں حسین علیہ السلام نو نواب کربلا نو کتنا عرصہ ہو گیا زین ذوالجناح نو خدا حافظہ کے اس وقت لائے کہ ہن تک لوگوں دی کوشش اے ہے کاوش کہ حسین مٹ جاوے، حسینیت ختم ہو جاوے، طاقتاں لوگاں لائیاں پیسہ استعمال کیتا کہ حسین ختم ہو جاوے، عزادار نواب کربلا دے مٹ جاویں۔ جگہ اے انہاں دی کوشش رائے گاں گئی، طاقتاں ختم ہو گئیاں، انہاں دا پیسہ مک گیا، تو حسین کل بھی زندہ باد ہے، حسین آج بھی زندہ باد ہے۔ مٹاون والے مٹ گئے، گھٹاون والے گھٹ گئے۔ انہاں کوشش کی تھی کہ یہودی لابیاں دی او طاقت کاوش آئی کہ ان ہستیاں نو اپنے جیسا ثابت کریے کہ ساڑھے جیسے ان دے فضائل گھٹ جاویں تو پھر احترام نہ راسی۔ ہدایت لحاظ نال اللہ 2 طرح دے انسان خلقی تے، ایک او مخلوق رحمان اللہ نے خلق فرمائی جیڑی محتاج عناصر اربع ہے، آگ ہوا مٹی تے پانی دی محتاج ہے۔ دوجے رحمان اللہ وہ سانو ہادی عطا فرمائے جیڑے عناصر اربع دے محتاج نہیں۔ انہاں دا دعویٰ ہے اول ما خلق اللہ نوری،
کہ ہر شے تو پہلے رحمان اللہ ساڈا نور خلق کیتا، پھر فرمایا انا والی من نور واحد، نبیوں دے سلطان مجسم رحمت، نبی کل دی کل رحمت، کل دی کل شرافت، حکم خدا دے بغیر اپنی زبان نو حرکت نہ دیون والا رسول ارشاد فرما رہے کہ میں اور میرے بھرا علی دا نور ہے کہ ساڈا ظہور ہے کہ ساڈی نماز ہے کہ ساڈا روزہ ہے کہ ساڈی جہاد ہے کہ ساڈے تمام اوامر و نواہی ہے کہ انہاں دا دعویٰ اول ما خلق اللہ نوری، جیڑی مخلوق اناس اربع دی محتاج ہے وہ محتاج ہدایت ہے، جنہاں دا تعلق اگ ہوا مٹی تے پانی نال ہے وہ محتاج ہدایت ہے، جنہاں دا تعلق نور نال ہے وہ ہادی ہے وہ محتاج ہدایت نہیں۔ پتہ چلیا ساڈا تعلق اگ ہوا مٹی تے پانی نال ہے، اساں محتاج ہدایت ہاں، جب تک ہدایت نہ آئی اساں بے ہدایت رہے، شرابہ پیندے رہے، زنا کردے رہے، حتیٰ کہ اللہ دی زمین تے نہ حق لوگاں دا قتل ہی کردے رہے۔ جب ہدایت آئی نہ ہستیاں دی شکل تو پھر اساں ہدایت حاصل کی تھی۔ ہن دسنا چاہنا انہاں ہستیاں دا جنہاں دا تعلق نور نال ہے اور جنہاں دا تعلق اگ ہوا مٹی تے پانی نال ہے، فرق کیا ہے؟ توجہ میرے والے پاسے ہوئے تے لفظ آکھاں، ساڈے وچ کوئی بندہ بھائی جان سہیں جاوے، بھائی توجہ ہوئے تو لفظ آکر سہیں جاوے، سہیں جانا بشری تقاضا ہے، فطرت انسانی ہے۔ سہیں جاوے مولوی صاحب تسی جان دیو صبح دی اذان جگا کیا کرے الصلاۃ خیر من النوم، اور لوگوں اٹھی بو نماز نیند تو افضل ہے۔ رب اکبر دی قسم انہاں ہستیاں جو کوئی ہستی سہیں جاوے تو اللہ دیاں مرضیاں لے کے بیدار ہوں دے۔ تھوڑا جا ماحول بن جاوے بھائی نو وقت دیواں تساں میرے حق کی دعا کرسو میں تواڈے حق کی، ساڈا فرق سہیں جاویے مولویہ دے اٹھو نماز نیند تو افضل ہے، نماز پڑھو۔ اگر انہاں ہستیاں جو کوئی ہستی سہیں جاوے تو وقت اللہ دیاں مرضیاں لے کے بیدار ہوں دے۔ دوجا فرق ساڈے جو کوئی بندہ حالت نماز کوئی حرکت کرے، سجے ویکھے کھبے ویکھے، ہاتھ دا اشارہ کرے تو ساڈی نماز باطل ہے، دوبارہ پڑھنا پوندے۔ رب اکبر دی قسم انہاں ہستیاں جو کوئی ہستی رکوع دی حالت سائل نو زکات چنگوٹھی دے دے وے تے انما ولیکم اللہ دا تاج مل جاندا ہے۔ پاک دا ماحول بن گئی، یہ مجلس پاک دا معنی ہے تذکر، یعنی بھولیاں ہوئیاں گلاں نو یاد کرنا۔ حتیٰ کہ کوئی عظمت ایسی سطر نہیں جڑے تواڈے بچیاں نو یاد نہ ہوئے، تواڈے کول دعا دی خاطر انہاں دی نماز بھائی جان باطل نہیں ہوندی، کمزور نہیں ہوندی، بلکہ انما ولیکم اللہ دا تاج مل جاندا ہے۔ تیجا فرق ساڈے بچے فاقے دی حالت ہومن ترائے دناں دا فاقہ ہوئے، انہاں دے لنگر دا ساڑھے تے بندوبست واجب بھی ہے، لازم بھی ہے۔ اگر انہاں ہستیاں دے بچے ترائے دناں تو فاقے دی حالت ہومن دا حل عطا دیاں ایتا منگوا لیں دے۔ پتہ چلے اسا محتاج ہدایت، جب تک ہدایت نہ آئی اس میں ہدایتے جیڑے اللہ سانو ہادی راہبر عطا فرمائے، محتاج ہدایت نہیں بلکہ ہدایت انہاں ہستیاں دی محتاج ہے۔ اے اگے ہدایت انہاں دے پیچھے، ساڑھے ہدایت اگے اسی ہدایت دے پیچھے۔ اساں قرآن دے تابع، قرآن تابع ہے محمد و اہل بیت محمد۔ سانو کوئی اللہ حکم دینا چاہے کہ پہلے قرآن اچ آیت پھر واللیل دیاں ظلفاں والا وجہ تخلیق کائنات وما ینطق عن الہوا دا مصداق نبی آدھے کہ اے ایمان والے ہو، نماز دائے وقت ہے، وضو دائے طریقہ ہے، روزے دائے وقت ہے، توجہ ہے نا، نشر و اشاعت کرتے ہیں تو پھر ساڑھے تے قانون وہ لاگو ہو جاندے، اے فیل پہلے کر دن قرآن بعد چاندے۔ توجہ ہوئے تو لفظہ کہ یا ان چاکاں آقا علیہ السلام 5/12/14 دی خاموش تبلیغ نو رحمان اللہ بند کر کے قرآن بنا چھڑے اور مسلمانہ واسطے وافر ہدایت بن گیا انہاں دا کردار تے عمل۔ تسی جان دیو جڑے ماما دیاں جھولیاں جو ذکر نواب کربلا سنن لگے ہو کیویں قرآن فعل پہلے کر دیں قرآن بعد چاہنا۔ تسی جان دیو آقا علیہ
अलैहिस्सलाम ने गदीर खुम थे जनाब अली मुर्तज़ा दा हाथ बुलंद पहले करके फरमाया मन कुंतु मौला हो फहाजा अली मौला। ते कुरान दी आयत बाद विच नाज़िल हुई अल यौमा अकमलतु लकुम दीनकुम। चादर ततहीर दे साए तले इन हस्तियां नु पैगंबर ने पहले बिठाया इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अनकुम मुर्रिसा अहलल बैत व युताहिरकुम ततहीरा दी आयत बाद विच नाज़िल हुई। अली बतूल दा निकाह पैगंबर पहले पढ़िया महाराज अल बहरैन यल्तकियान दी आयत बाद विच नाज़िल हुई। हिजरत दी रात रसूल दे बिस्तर ते अली सुते पहले व मिनन नास में यशरी नफ्सहु इब्तिगा मरज़ातिल्लाह वल्लाहु रऊफुम बिल इबादत दी आयत बाद विच नाज़िल हुई। दावत ज़िल अशीरा अली अलैहिस्सलाम ने रसूल खुदा नाल नुसरत दा वादा पहले कीता कुल कफा बिल्लाह शहीदम बैनी व बैनकुम व मन इंदाहु इल्मुल किताब दी आयत बाद विच नाज़िल हुई। जंगे ओहद तुहाडा ते मेरा मुर्शिद अली जम के पहले लड़िया कान्नहुम बुनियानुन मरसूसुन दी आयत बाद विच नाज़िल हुई। इस सारी जो रोटियां बुलंद पहले हुईयां हल अता अल इंसान हीनो मिन दहर दी आयत बाद विच नाज़िल हुई। यतीमा ते मस्कीना नु खाना पहले खवाया व युतइमुन ताम अला हुब्बिही मिस्कीनम व यतीमम व असीरा दी आयत बाद विच नाज़िल हुई। तवज्जो होवे त लफ्ज़ का इन हस्तियां नमाज शब पहले पढ़ी इन सलात तन्हा अनिल फहशाए दी आयत बाद विच नाज़िल हुई। पैगंबर काफरन पत्थर पहले मारे वमा रमैता इज़ रमैता वलाकिन अल्लाह रमा दी आयत बाद विच नाज़िल हुई। तवज्जो होवे फेल पहले कर दिन कुरान बाद विच आंदे पता चलिया कुरान इन हस्तियां दे ताबे है। असा कुरान दे मोहताज हैं कुरान मोहताज है मोहम्मद व अहले बैत मोहम्मद ए फेल पहले कर दिन कुरान बाद विच आंदे। जंगे मौता आई अली अलैहिस्सलाम दे भाई जनाब जाफर तैयार शहीद हो गए। शहादत दी खबर रसूल पाक ने अली मुर्तज़ा नु दी सरकार दी जुबान जो लफ्ज निकले लफ्ज केड़ा इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। अली ये लफ्ज आखे हिजाब कुदरत ज़लज़ला पैदा होया आवाज तौहीद आई वल्लैल दी जुल्फां वाला व दुहा दे चेहरे वाला तेरे भिरा अली दे या इन चाका ज़ैग़म हक शेर किरदार सुल्तान इमकान ज़ीनत दारैन अज़मत हरमैन सिर्रुल्लाह फिल अलमैन जौफ़े काबा दा मौलूद कातिब वाज मुअल्लिम जिब्रील कायनात आलम दे निज़ाम नो अपनी अंगुष्ठ से इमामत कंट्रोल करन वाले तेरे भाई दे लफ्ज में अल्लाह नु एडे पसंद आए मैं अल्लाह कुरान बना छड़िया। बच्चियां दे ध्यान लगा होया शायद ना नाम अली दा इन्हां अंदाजा कीमत दा नहीं होया। खुदा दे बंदे कायनात आलम दे इमामा चो एक अली तुहाडा ऐसा इमाम है और इसके 11 बेटे जिन्हां दा नाम चावण ते अल्लाह खत्म कुरान दा इनाम मुकर्रर कीता। मैं नहीं आख रहा ना मेरी जुबान नु ताकत है और मोमिन और मुनाफिक की पहचान है नाम अली। तवज्जो जिमें नमाज मोमिन और मुसलमान ही फर्क रख दिए इमें अमीर कायनात का नाम है इसमें आज़मी मोमिन और मुनाफिक की पहचान है। नबियां दा सुल्तान मुजस्समे रहमत नबी जिसके मुतल्लिक हदीस कुदसी अल्लाह ला कुलमा खलक़तुल अफलाक कि ऐ मेरा महबूब मोहम्मद वल्लैल दी जुल्फां वाला अगर तैन ना खल कर हा ना जमीना खल करन दी जरूरत आई ना आसमाना नु खल करन दी जरूरत आई। ओ फरमाने या अली ला युहिब्बुका इल्ला मुमिनुन वला युबग़िज़ुका इल्ला मुनाफिक। या अली जेड़ा तेरे नाल मोहब्बत करदा है ओ मोमिन है ते जेड़ा बुग़्ज़ रखदा है ओ मुनाफिक है। फिर फरमाया या अली ला युहिब्बुका इल्ला तय्यिबुल विलादा वला युबग़िज़ुका इल्ला खबीसुल विलादा। या अली जेड़ा तेरे नाल मोहब्बत रखदा है उस बंदे दी विलादत पाक है वो अपनी माँ का शुक्रिया अदा करे जिंदा तेरा नाम सुन के चेहरा बिगड़ने लग जाए फिर उसका शजरा तलाश करने की जरूरत नहीं। ये फेल पहले कुरान बाद चाहता है। पता चलिया
ان ہستیاں دے فعل دا نتیجہ قرآن ہے. اے جو کردے گئے اللہ انہوں قرآن بنا چھڑیا. کدائیں ان ہستیاں نو اپنے جیسا نہ آکیں بھول کے بھی حیدری اپنے جیسا نہ سمجھیں. انہاں دا علم ہو رہے ساڈا علم اور انہاں دی نگاہ اور ہے ساڈی نگاہ اور ہے. چونکہ ساڈا تعلق اگ ہوا مٹی تے پانی نال ہے. انہاں دا تعلق نور نال ہی نہیں بلکہ کامل و اکمل نور ہے. نور دی تعریف ہے کہ خود ظاہر ہوئے اور ظاہر ہو کے باقی تمام اشیاء دے ظہور دا موجب دے سبب بن جائے. تو ایک کامل و اکمل نور ہے. اے فعل پہلے کر دیں قرآن بعد جن ہستیاں دا علم ہو رہے ساڈا علم ہو رہے. انہاں دی نگاہ اور ہے ساڈی نگاہ اور ہے. انہاں دے ہاتھ دی طاقت اور ہے ساڈے ہاتھ دی طاقت اور ہے. دسنا چاہنا جنگے خیبر فتح ہوئی امیر علیہ السلام دے ہاتھ دے رحمان اللہ نے فتح نصیب فرمائی. تے قیدی آقا علیہ السلام دے دربار سامنے پیش ہوئی. سرکار نے ڈٹھا مرحب دی بہن وہ قیدیاں چاہیے جس دا نام ہے صفیہ. توجہ اس دا رخسار چہرہ زخمی ہے. دسنا چاہنے نا ہاتھ دی طاقت کتنی ہے. توجہ ہوئے تو لفظہ کام تے نتیجہ دیواں ایسا کہ ہاں ٹھر جاویں. سرکار نے ڈٹھا نگاہ نبوت نال ویکھیا کہ صفیہ تو میدان چاہی نہیں تلوار تو چاہی نہیں. پھر میں تیرے کلوں پوچھنا چاہنا کہ تیرا رخسار کیوں زخمی ہے. توجہ ہے یا رسول اللہ تھوڑی نبوت دی قسم جنگ آئی 40 دنوں دی 39 دہاڑے جڑے تواڈے لشکر نے حملے کیتے یا رسول اللہ تساں ہی جان دے ہو میں ہی جان دیاں. او سارے حملے میں ہی جان دیاں یا رسول اللہ تساں ہی جان دے ہو. تے تواڈا بھائی تواڈے تلوار دا وارث تواڈے علم دا وارث تواڈے بیٹی دا وارث تواڈے علم دا مظہر آئے آخری دن کہ میں سنی ہوئی ہے علی مرتضیٰ دی بہادری کہ کائنات عالم علی جیسا بہادر جنگ جو حرب و ضرب زیغوں میں زرگاں میں کائنات عالم میں چلی. میں یا رسول اللہ اپنا بستر لوائے محل دے برج دے اٹھے کہ طرفین بن کے علی مرتضیٰ دی تلوار دی چمک دیکھنا. توجہ ہے یا رسول اللہ علی آئین آخری دن صفیہ روایت کر دیئے کہ تواڈے بھائی علی نے اپنی ایک انگلی خیبر دے دروازے دے کنڈے چھپائیے. علی مرتضیٰ نے ہلاوا دیتا ایک خیبر دے دروازے نوے. صفیہ دی یا رسول اللہ تواڈی نبوت دی قسم ہے تواڈے حسن و جمال دی قسم ہے تواڈی صداقت دی قسم ہے. علی مرتضیٰ نے ہلاوا دیتا ایک خیبر دے دروازے دے کنڈے نوے. دروازہ اٹھ کے کدائیں ڈھٹھائے. اتنا زلزلہ آئے کہ میرا بستر بوری دے اتوں زمین دی آئے تو میں منہ دے بھار یا رسول اللہ زمین دے ڈٹھیاں تاں سٹ لگیے. یا رسول اللہ میں تا حیران اس وجہ تو ہاں کہ جس علی دی انگلی اتنی طاقت ہے پورے ہاتھ دی طاقت کیا ہو سی. اس وقت نبیاں دا سلطان ویکھیا دے او صفیہ بن عی بن اختب بن قسم اللہ دی وعدانیت دی اپنی نبوت دی اپنے بھائی علی دی ولایت و وصایت و امامت دی صرف خیبر دا دروازہ نہیں کٹھا تے خیبر دا کلا نہیں ہلا. میں نگاہ نبوت نال ڈٹھا ہے سات آسمان ہی ہلدے پہ آئے سات زمین نہیں ہلاوے کھار. یہ ہے انہاں دے ہاتھ دی طاقت. توجہ ہے ہکا گزارش جنہاں دا علم ہی دسنا چاہتا اور میں نہیں پتا میں مجلس پاک پاٹھیں کہ دیوار دے پیچھو کی ہوندا پہ کیونکہ میرا تعلق اگ ہوا مٹی تے پانی نال جنہاں دا تعلق نور نال ہے انہاں دا علم دس. آقا علیہ السلام نے صحابہ نو نماز پڑھائی مسجد دے وچ 4 بندیاں نو اللہ دے نبی نے علیحدہ سدیا تے ویکھ کے آکھیا تساں مینوں کی سمجھیا ہوئے. انہاں کہ یا رسول اللہ اللہ دی طرف بھیجیا ہویا سچا رسول. فرمایا پھر اللہ کا تساں ایک قرآن نہیں سنیا. اللہ فرما رہے ہیں میرا رحمان اللہ کہ میرے محبوب محمد مصطفیٰ دے اگے نہ پورے کرو. توجہ ہے
انہاں دے سامنے دست درازی نہیں کرنی جیڑے کام تو منع کرن فوراً روکے کرو جیڑے کام دا حکم دے من فوراً تسلیم کر لیا کرو انہاں کہ یا رسول اللہ اساں کی کیتا ہے کہ فرمایا عبادت خدا نماز الصلاۃ و عماد الدین ان قوبلت قوبل ما سواہا و ان ردت ردت ما سواہا نبی اندہ سلطان وے کے فرما رہے نماز رحمت خدا ہے جنت دی کنجی ہے مومن دا مراج ہے رحمت دا سمندر ہے دین دا ستون ہے توجہ ہے تو سی ہر کام میں چیت نہیں جلدی تو سا مسجد نو میدان عہد سمجھ لیا ہے توجہ ہے میں اجے قیام میں چوہاں میرے تو پہلے تسی رکوع چلے جان دیو توجہ ہے میں اجے رکوع چوہاں میرے تو پہلے تسی سجدے چلے جان دیو وجہ کیا ہے ہون بندے حیران تے پریشان ہاتھ بند کہہ دیں یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سانو تے اس گل دی سمجھ نہیں آندی کہ یا رسول اللہ تسی ساڑھے 2 3 4 صفحہ کے کھڑے ہوندے ہو اسی تواڈے تو پیچھے کھڑے ہونے ہیں یا رسول اللہ تھانوں کیویں پتہ چلدا ہے جو تواڈے تو پہلے اسی سجدے تواڈے تو پہلے اسی رکوع چلے جانے ہیں توجہ ہوے تے لفظ کائنات عالم دی ساری جلالت اکٹھی ہو گئے نبیاں دے سلطان مجسمہ رحمت نبی دے چہرے دا طواف کیتا ویکھ کے فرمایا خبردار میں محمد مصطفیٰ نو اپنے جیسا نہ سمجھنا میں نے قسم ہے اللہ دی وعدانیت دی واللہ انی لراجع من خلفی کما اراجع من بین الجدیہ کائنات عالم میں محمد نو ہر پاسوں انج دس دیئے جی میں سامنے تو ہاتھ نظر آندے وہ بھائی جان آخری بات طالب دعا بندے مولا علی کو لا گئے انہاں کہ یا علی تو ایک مشورہ دے میں آیا فرمایا کیڑا انہاں کہ یا علی ساڑھے گھوڑے طریقے توڑا گھوڑا کمزور ہے توجہ ہے بندے نو خطرہ ہوئے جان تے بن جاوے بات نسنا ہی پہ جاندہ ہے توجہ ہے تے یا علی گھوڑا تیز رکھ لو وے کے فرمایا تیز گھوڑے دی ضرورت اس نو ہوئے جائے کہ لگ کے نسنا ہوئے جو ہے یا کسے دا تعاقب کرنا ہوئے اچھا مولا تیز تسی گھوڑا نہیں نہ رکھ دے تو مولا اے فرماؤ توڑے سینے تے تزیرہ ہوندی ہے توڑی کانڈ خالی ہوندی ہے وے کہ فرمایا میں علی نو اللہ اس دن واسطے زندہ ہی نہ رکھے جدہ میں اپنے دشمن نو کانڈ آلے پاسو حملے دا موقع دے گا انہاں کا یا علی اساں تے تانوں اس واسطے گزارش کیتی ہے کہ ہو سکتا ہے جی میں جناب حمزہ نو چھوپ کے ایک حرام زادے نے کانڈا لے پاچوں نیزہ چماریا تے شہید کر دیتا یا علی ہو سکتا ہے کوئی دشمن چھوپ کے بیٹھا ہوئے وے کہ فرمایا اپنے عقل دا علاج کراؤ اگلے جمعے نو مسجد ممبر تے بے کے میرے آقا میرے مولا میرے مقتدر جناب محمد مصطفیٰ جناب احمد مجتبہ نے خطبہ پڑھے آئی تے وے کہ فرمایا ایوہ الناس کائنات عالم ہر پاسیوں میں محمد نو انج نظر آن دیئے جی میں سامنے تو ہاتھ نظر آن دینا میں اسے نبی دے علم دا وارثاں اس دی تستار دا وارثاں اس دی تلوار دا وارثاں اس دی طاقت دا وارثاں اس دی پاک بیٹی دا وارثاں میں نے قسم ہے اللہ دی وحدانیت دی اپنے مولا تے آقا جناب محمد مصطفیٰ دی نبوت دی کائنات عالم ہر پاسوں میں نے انج نظر آن دیئے جی میں سامنے تو ہاتھ نظر آن دینا کافی ہو گیا پڑھنا لے آباب کافی ان میرے تو بہت بہتر برتر پڑھنا لے ماں حسین دی راضی ہووی حسین دے جتنے بیٹے حسین سارے دا نام علی رکھے کائنات عالم نام علی نال پوری کائنات عالم محبت کر دی ہو سی مگر حسین علیہ السلام نام علی بہت پسند آئی کہ جتنے بیٹے سارے دا نام حسین نے علی رکھے جتنیاں بیٹیاں ساریاں دا نام حسین نے فاطمہ رکھے توجہ فرق ہے دستار امامت دا وارث سید الساجدین زین العابدین آدم آل عباس سیدان دا آدم تے بے موسمہ بکڑا سید الساجدین مجبور ہے علی دی شجاعت دا وارث آئی جدہ شہزادہ قاسم دی لاش تے گھوڑے پر جنہ تے تلوار پہ نیام کر کے آقا دے سامنے آئے
ادا مولا میں نے اجازت دیو وید نے فرمایا سجاد تیری مقتل کربلا نہیں تیری مقتل شام ہے اتھائیں تلوار تروڑ کے زمین کے سٹی نکل مار کے دن باکر دی ماں میں نے بستر بنا دے میرا جگر پھٹ گئی ہے ماں حسین دی راضی ہو بھی شلہ دنیا دے دکھنے چنروں میں دوجہ حسین دا ہو بیٹا جڑا نانے دیاں شکلاں اللہ آئی ایک ایک رات کائی دفعہ اٹھی کہ حسین سد اکبر دا منہ چمدا ہا اس دا نام بھی علی ہے اور چھوٹا شہزادہ حسین دی غربت بے زبان گواہ علی اصغر اس دا نام بھی علی ہے عزادارو دسنا چاہنا چونکہ مولا دا فرمان ہے صغیرنا و کبیرنا ساڑھے چھوٹے بھی علی ہیں ساڑھے وڈے بھی علی ہیں عزادارو دسنا چاہنا کہ دو شہید ایسے کربلا دے جنہ دے قاتلہ واسطے دو امامہ بد دعا کی تھی ان دو میں علی انہ دوہاں دے قاتلہ واسطے دو امامہ بد دعا کی تھی پہلا شہزادہ ملک شباب شہزادہ مملکت جمال وارث حسن پیغمبر جڑا سر تو لے کے پیران تک محمد دی تصویر آئی یہ نہیں ڈر سکتا جب شہزادے آکے نا بابا میرا آخری سلام میں لے گیا خدای سخن میر انیس فرمائندے اللہ جوان پتر دی موت دا صدمان دشمن کوئی نہ نکلا یہ نہیں ڈر سکتا جب شہزادے آخری سلام کیتے حسین جڑا کتنیاں جائیں تے ہے وقت اٹھا کی میں ہے ارکان تے زانوان دے بہار کٹھے ہوئے پتر دی لاش تے آئے اللہ جانے کیڑے رنگ جڈیٹی ہے سوارے سے حسن پیغمبر دی لاش زبان تو ایک لفظ نکلے وے کہ فرمیدن قطع اللہ نسلک اے حسین اللہ تیری نسل برباد کرے میں دست صحیح میں حسین دی بچائی کیڑی شاہے مرحبا ما حسین دی راضی ہو بھی شلہ دنیا دے دکھاں چنہ روئے ادنا جا حسین دا مداہاں توڑے حق کے دعا کر کے ویسا نہ ڈٹھا کر جو پڑھنا لکھاؤنے کوئی تھوڑا پڑھیا یا زیادہ پڑھیا سوچیا کر جو تیرے رومن دے پیچھے حسرت کہہ دیئے اس حسین دی حسرت ہے جڑی مقتلی چوینج گزری ہے جی میں حسین نال تلو کی کوئی ماں حسین دی راضی ہو بھی دو جا شہید حسین دی غربت بے زبان گواہ علی اصغر بدعا حسین نے کی تھی سید الساجدین امام نے بدعا کی تھی انہاں دے قاتل واسطے جناب منحال فرمائندے جناب مختار دی شاہی میں کوفے چوائیاں مدینے میں ڈٹھے امام مہمان خانے دے سامنے کربلا دے دکھاں دے پانی نہیں خون بیٹھا روندہ تے باب حسین دا بھج دے گھوڑے تو لانا یاد کر کے کربلا دا بیمار روندہ کھڑا تے بھائی ودا کیا دا آؤ میرا مظلوم بابا آئے میرا کھنے خنجر دیاں ضربہ نال مریج نالا بابا آئے میرا ترائے دے ہڑن دا تسا بابا جناب منحال نے قدم جمعن تے سلام کیتے امام دی رات وقت پہ رو کے فرمیندن منحال تو کوفے چواندہ پہ من دست صحیح حرمے لجا زندہ ہے آدھے مولا جداں دا میں سفر شروع کیتے اس وقت حرام زادہ زندہ امام دا ماما کھول کے گالے ڈٹے اکھا نائے نزاداروں کوئی سامن دے بدلائن اکل مار کیا دن میرے اللہ تو کیڑا بے نیاز ہیں مظلوم تا رو رو کے دنیا چھوڑیں دے پہن ظالم اجا زندن من حالت ہے میں ہاتھ بان کہہ دے اکبر دا بابا تُساں کسے شہید دے قاتل آستے بعد دعا نہیں کی دی میں تو اٹھے کل سوال کرنا اور میں لے کیڑے دکھ تو انہوں پہنچائیں کربلا آئی تُساں بعد دعا کر رہے ہو وے کے فرمایا من حال نہ آپ رو نہ من روا جداں دے حرامی میرے پیرا علی اصغر نو ترائے نوکنا لطیر مارے گا اس وقت لے کے ہون تک میری اممہ رباب نہ چھانتے آئیے نہ ٹھنڈا پانی پیدر آدھیے بلاؤ میرا سوڑا بچڑا مرحبا ماں حسین دی راضی ہوگی تو تا پانی نہیں مانگ سکتا نہ ماں سڑ سکتا ہمیں ماں حسین دی راضی ہوگی تیر کیڑے لے مارس عزادارو اس تیر دے متعلق ترائے روایتن پہلی روایت ہے کہ اس کا وزن شہزادہ علی اصغر نالو زیادہ آئی دو جی اس دیا نوکاں ترائے ہیں تریجہ 7 محرم تو لے کے دامی دے دین تک حرامی نو زہر دی پانی لے نہ رہا
تے جیڑے شہزادے نو ماریا اس دا وزن کتنا آئی ظاہری زندگی 6 ماہ آئی ترائے دے ہڑن دا تسا آئی صاحب کتاب لکھ دن 7 دنہ تو ماہ دا شیر عصمتی نائز اللہ کتنا وزن بچ گیا اسی توڑا پردے اللہ امام وہ تو پانی رومن دی تیاری کھڑا کر دین اور سوچ دا پہ اسے اللہ جانے ہنج آسی نہ آسی تیرا پردے اللہ وہ امام ہے جنہوں 1250 سال ہو گئے پردہ غیبت جرات رون دیاں ہر صبح ہر شام امام زمانہ روندن تے رو کے فرمیندن قاطع من العذن قربان ہو جاوان رباب دا بچڑا ایک کن کلو لے کے دوجے کن تک شہید ہویا عزاداروں کوئی دنیا دی تاریخ نہیں دسائیں دی اتنا وزنی تیر لگن دے بعد حسین دا اصغر رن نہ ہوئے یا ہائے کیتی ہوئے دو حالتاں صاحب کتاب نے لکھین فتبسم علی اصغر بابے دے ہتھاں تے مسکرائے بابا تیرا بازو بچ گیا ہے بابا میں علی یا میں اپنے مقصدی جو کامیاب ہو گیا دوجی کیڑی حالت یا تقلبو الہ ایدی الامام بابے دے ہتھاں تے تڑپے کہلے سجے کروٹ وات کھپے کروٹ انہاں دوہاں گلاں دی وجہ حسین اٹھے ہوئے پتر دا منہ چوم کے پوچھئے میرا لال کسے کو کوئی تکلیف ہوئے تو روندہ ہے میرا لال تو رونا نہیں مسکرایا کیوں ہے آدھا بابا تین کیا ڈسا میرے داد علی دا فرمان آئی فرمیندے ہیں وَمَنْ يَمُتْ يَارَانِي کائنات عالم دا کوئی بندہ اتنی دیر تک دنیا نہیں چھڑ سکتا جب تک علی نہ ہوئے بابا میں نے تیر لگائے میں ڈٹھے میرا دادا نجف چھوڑ کے میرے سامنے آئے میرے دادے دا ماما کھل کے گالے ڈٹا ہویا بھائی ودا کیا دا میرا لال دادے انو پوترے بڑے پیارے ہوندے او چھوٹی اولاد آلے اللہ جانے کی ہو جب رنگ دا مسائب سننے آنج نہ آوے دا ہائے ضرور کریں دادے انو پوترے بڑے پیارے ہوندے آ میرا لال تین تیر لگے دادے علی دے نال نجف جھول دے لاکھی دے دادے دے سینے تے سمیں دے لاکھی دے دادے علی دے پاس نال آرام کریں عزادارو ہاتھ بان کو آکو علی اصغر قدائیں تے دادے دے نال نجف ہی لگا گیا ہمیں پھر یارہ محرم ظلم دے نال مسلمان تیری لاش برآمد نہ کرے مسکرایا تا دادے دی زیارت کر کے ڈسا میرا لال تڑپا کیوں ہوئے آدھے بابا میں تیر دے درد تو نہیں تڑپا میں تیر لگے تیرے ہتھاں دا مسلح بنا کہ میں سجدہ شکر ادا کی دے میرا لال تیر نعمت نہیں ہوندہ کہ سجدہ شکر نعمت ادا کری دے فرمیندن بابا تین کیا ڈس آخری ٹائم میں ماں وقر خیمہ لے گئی ہے میرا منہ چوم کے آدھی ہے میری ماں اصغر لال خوش نصیب انو ماما جنہ دے جوان پتر میں صبح دا سن دی کڑیاں لیلہ آدھی ہے میرے اکبر نو ماسلان دی پئیے فروا آدھی ہے میرا قاسمی جوانی چڑھتا پئیے میں وکری دیوار دنال بائے کے رون دی رہیاں آدھی رہیاں میرے اللہ جب میرے ہی جوان ہوئے میں حسین تو قربان کرا حسین دی دکھ کے پاس سے علی مازارا میرے حق کی دعا کرے میرا لال ہن تو میدان ویدہ پہ اپنے حصے دا تیر اپنی گردن دے جھلنے میں تیری دادی سیدہ دے متھے لگن دے قابل بڑھ جاؤ مرحبا ماں حسین دی راضی ہوگی جدہ اس گل کی تھی کربلا دی نگری حلیے حسین دا ماما کھول کے گلے ڈٹا ہے کل مار کیا دن میرا لال یہ تینوں ماں دا ایڈا خیال ہے وعدہ بڑھڑا بابا حسین وعدہ کریں دئی قیامت دی آن دے میری ماں دیاں ساریاں نوہاں زہرا دے سامنے بعد چاچڑ پہلے تیری ماں دے پاس بھائی ودا کے ایکسی آر باب میں حسین دی اماں تیرا شکریہ ادا کرے لیا انہا ساریاں دے جوان آئین تیرا تو بولی بھی نہیں بول سکتا نما کمبا مرحبا ماں حسین دی راضی ہوگی انشاءاللہ دنیا دے دکھا اچنروں میں عزادارو کربلا دا پہلا شہید علی اصغر جیندہ جنازہ حسین پڑھائے قبر یتنال کربلا دے قریب بنائیے منبر دی قسمیں جدہ قبر بنا چکے وسجے کبے ویک کیا دن میڈی اللہ میڈی غربت ویک میرے مان تے آسر موک گئے نہیں گلہ پیو قبلاش کی میں دفناوا منبر دی قسمیں جدہ حسین وین کی تے سجے پاس آواز یہ نہ گھبرا میں اصغر دی مار بابائی کھڑیاں آوازاں یہ تم آئے میں پیوان لاش کی میں
دفنے دے ہاتھ بن کے آدھے سردار ایک پیر تے مٹی تو پا بے پیر تے مٹی میں پہنیا ازادار آسمان ہلدا پیا زمین ہلدی پئیے قاتل دے دے کھڑے سجا پیر منال دفنایا ہے شکم ایمانال دفنایا ہے سینہ ایمانال جوانوں ممبر دی قسم ہے جدہ چہرے دیواری آئیے ترائے دفع رباب کربلاؤ دی گرم رے چاہیے کہلے رے دے پاس وے دی آئی کہلے حسین دے پاس وقت بچڑے دے پاس نے کیا دی حسین اور تو جان تے تیرا سگر جڑے اور ریت ڈاٹی گرم میرے اسگر دلاب نرم مرحبا ما حسین راضی ہوئی نہ شرما ای میں روز میں شام غریبالی دیاں دیاں رنیاں کائنات عالم جرومن تو ہور وڈی عبادت کوئی نہیں ممبر دی قسمیں ضلع سانگڑ دا وسطہ ہندو حیمن داس قوم دا غیر مسلم او قلم چاہیے باندھ لکھے وعدہ خیام دے ہلے پیو اسگر دا تے کار بیٹھے کبھار دیارے پتر غریب دے سمن دی جا بیٹھے نال ہنجو دے ٹھارے رو رو کیا دائی اٹھی دیکھ اسگر میرے ہاتھ سڑ دے اے ریت ہے مثال انگارے تیرے منہ تے پاواں آئیو جال ویسن تیرے نازو کچانا رخسار آدھی آئی اسگر ریت کیوے پاواں ڈاڈی گرم جیڑا بندہ آیا مجلس سے زیادہ میں رومن نہیں آندہ لفظ آدھا ہانج دا دامن بان کے ممبر دی قسمیں داس محرم حسین داس گر اٹھائے یارہ محرم علی دیاں دیاں براد محبت زیور پاک کوفے آئین کوفے دیاں قیدہ نبا کے وقت شام آئین زندان شام صبح دے ٹائم علی اصغر دی ماں اٹھی باندھی آئی کہلے سجے ہاتھ مرین دی آئی کہلے کھبے ہاتھ مرین دی آئی علی دی دیا دی آئی بیوہ بھر جائی کیا بیٹھی گلے نہیں ہے او سل میڈی سین تڑے پہ وین کر دی آئی رو